اللہ اکبر۔ تو خوف خدا دے متعلق اس وقت تن طبقے نیں۔ کنے؟ خدارا، خدارا واپس لوٹو، واپس لوٹو، مسلمان واپس لوٹو۔ ہم بہت گر چکے ہیں، بہت ہی گر چکے ہیں۔ کفار ہم پہ ہنس رہے ہیں، کفار، کہ یہ مسلمان ہیں، یہ مسلمان ہیں، یہ مسلمان ہیں۔ کبھی وہ تھا کہ کفار منہ کے بل گرتے تھے، شرمندہ ہوتے تھے کہ سلطان صلاح الدین ایوبی کا نام آتا تھا تو وہ ہنستے تھے۔ اب وہ بولتے ہیں کہ یہ مسلمان ہیں، یہ مسلمان ہیں، یہ مسلمان ہیں۔ سبحان اللہ۔ تن طبقے نیں۔ کنے؟ تن۔ پہلا طبقہ جیہڑا اس وقت عام مسلماناں دا ذہن ہے، اوہ آہندے نیں کی، کیونکہ رب نے سانوں ایہو دسیا ہے غلط، کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا، مسلمان بن گئے ہاں۔ ایتھے جو کرسوں، اچھائی، برائی، گناہ، ثواب، مر جاسوں، اگاں کجھ وی نہیں ہونا، سدھے جنت چلے جاسوں۔ ایہہ غلط ہے۔ ایہہ نظریہ، ایہہ سوچ غلط ہے۔ یہ گمراہ عقیدہ ہے، یہ عقیدہ گمراہ ہے کہ میں نے لا الہ پڑھ لیا، جو کروں کروں، آگے مجھے کچھ نہیں ہوگا، جنت میں چلا جاؤں گا۔ میں نے لا الہ پڑھا، مسلمان ہوں، ایویں بخشا جاؤں گا۔ غلط، اسلام کے خلاف۔ ایسا نظریہ رکھنا قرآن کے خلاف، صحابہ کے خلاف، اہل بیت کے خلاف ہے۔ یہ غلط ہے۔ یہ صوفیاء ولیوں کے خلاف ہے۔ ایسا اگر کسی کا ذہن بنا ہوا ہے، میں نے لا الہ پڑھ لیا تو ایسے بخشا جاؤں گا، غلط ہے۔ اک قتل ہویا پیا، اک قتل کرن والا ہے، ایویں بخشے جان گے؟ اک دی 5 لکھ دی چوری ہوئی، اک چوری کر رہیا ہے، چور بخشا جائے گا، قاتل بخشا جائے گا، زانی بخشا جائے گا، شرابی بخشا جائے گا؟ تو بھائی، یہ نظریہ غلط ہے، یہ سوچ غلط ہے، اور اس کا نقصان کتنا ہے، یہ آگے بتاؤں گا۔ دوسرا نظریہ، دوسرا طبقہ جو یہ سمجھتا ہے، عقیدہ رکھتا ہے کہ میں نے لا الہ پڑھ لیا ہے، جو میں کروں گا نیکی، اس کی اللہ مجھے دے گا جزا۔ سبحان اللہ۔ کی دے گا؟ اور جو میں کروں گا بدی، جرم، گناہ، وہ قادر ہے، وہ مجھے دے گا سزا، کیونکہ اس کا قانون بھی یہی ہے۔ نیکی پر جزا، گناہ پر سزا۔ یہ نظریہ اسلام کے مطابق ہے، یہ نظریہ، اور یہ صحیح ہے۔ کتنا بھی بڑا مجرم ہو، اگر اللہ کسی کو بخش دے، معاف کر دے، تو وہ رحمان و رحیم ہے، لیکن قانون اس کا ہے جرم پر سزا دینا۔ اگر نہ دے تو کوئی اسے پوچھ نہیں سکتا کہ اللہ، تو نے فلاں کو کیوں نہیں دی؟ رب اپنے بنائے قانون کا پابند نہیں، وہ احکم الحاکمین ہے۔ لیکن قانون اس کا یہ ہے، نیکی پر جزا، بدی پر سزا۔ تیسرا طبقہ، انج دا خطاب اگے وی سنن نے۔ 70,000 ہی چٹ۔ سبحان اللہ۔ تیسرا طبقہ جنہاں دا ذکر اللہ دے قرآن کیتا ہے، اوہ طبقہ حضور دے اصحاب، حضور دی آل اور حضور دی امت دے اولیاء، صوفیاء دے متعلق اللہ کا قرآن بیان فرماتا ہے کہ وہ ایسے اعلیٰ ایمان والے ہیں، آواز کم کرو، ایسے اعلیٰ ایمان والے ہیں کہ وہ نیکی کرتے ہیں، نیکی، نیکی، گناہ کے قریب نہیں جاتے، کیونکہ وہ محفوظ ہے، اللہ نے ان کو محفوظ کیا ہوا ہے۔ حضور کی آل کو، حضور کے اصحاب کو اللہ نے محفوظ کیا ہے۔ وہ گناہ نہیں کرتے، نیکی کرتے ہیں، پھر بھی وہ نیکی کرنے کے بعد بھی اللہ سے ڈرتے ہیں۔ اساں تے گناہ کر کے نہیں ڈردے۔ ہیں؟ جنا منڈا کوئی گناہ کرے گا نا، کسے مسلماناں دی عزتاں نوں چھیڑے گا، بچیاں نوں، تے اوہنے اوہناں چاراں ہونا، او میں ایہہ کر رہیا اے، اے فیصل، او میں آ ویکھ میرے موبائل چ نمبر ویکھ، 100 نمبر ہیگا میرے کول۔ یہ گناہ پر فخر کرے گا۔ اصحاب و آل کی شان اللہ کے قرآن نے بیان کی، وہ نیکی کر کے پھر بھی ڈریں گے۔ ایہہ گل کتھے لکھی؟ اللہ دا قرآن۔ سپارے the number 18، سورت مومنون، آیت نمبر 60۔ اللہ تینوں توفیق چا دیوے تے قرآن وی پڑھ۔ 18 گھنٹے موبائل دے اندر بیٹھے، ایہدے وچوں 10 منٹ قرآن واسطے وی دے۔ موبائل تینوں برباد کرے گا، تیرا ایمان خراب کرے گا، تیری عزت خراب کرے گا، تیرا ضمیر خراب کرے گا، تیری نگاہ خراب کرے گا۔ محمد کا قرآن تیرا ایمان بھی آباد کرے گا، تیری نگاہ بھی آباد کرے گا، تیری قبر و حشر کو بھی آباد کرے گا۔ سبحان اللہ۔ سپارے the number 18 پڑھن لگا۔ سورت مومنون، آیت نمبر پڑھیے۔ میرے تے کیوں کاوڑے بیٹھے ہو؟